الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء المرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم. آمنت بالله صدق الله مولانا العلي العظيم. قال النبي صلى الله عليه وآله وسلم لو أنكم تتوكلون على الله حق توكله لأكنتم كما تأكل الطيور أو كما قال عليه الصلاة والسلام إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا أنيس الغريبين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. سرکار کے جلووں کی سرکار کے جلووں کی ہے آنکھ تمنائی. صد شکر کے دل بھی ہے سرکار کا شیدائی. صد شکر کے دل بھی ہے
آگے کا خدا حافظ، تم قبر پہ لکھ دینا آگے کا خدا حافظ، تم قبر پہ لکھ دینا سرکار کا دیوانہ، سرکار کا سودائی، سرکار کا دیوانہ، سرکار کا سودائی، سرکار کے جلووں کی کیا تم کو بتاؤں ہے جو ہم نے مزے لوٹے، کیا تم کو بتاؤں ہے جو ہم نے مزے لوٹے، جس وقت تصور میں تیبا کی گلی آئی، جس وقت تصور میں تیبا کی گلی آئی، سرکار کے جلووں کی ہے آنکھ تمنائی، رہنے دو پڑے در پر دکھ درد کے ماروں کو، رہنے دو پڑے در پر دکھ درد کے ماروں کو، جائیں تو کہاں جائیں، اٹھ کر تیرے سودائی، جائیں تو کہاں جائیں، اٹھ کر تیرے سودائی، سرکار کے جلووں کی ہے آنکھ تمنائی، ہو نعت نبی لب پر نظروں میں مدینہ ہو، ہو نعت نبی لب پر نظروں میں مدینہ ہو، لب پر نظروں میں مدینہ ہو، دن رات یوں ہی گزرے محفل ہو کے تنہائی،
दिन रात यूं ही गुजरे, महफिलों के तन्हाई सरकार के जलवों की है आंख तमन्नाई। नालेन तेरे आका है ताज नियाजी का, नालेन तेरे आका है ताज नियाजी का, नालेन तेरे आका है ताज नियाजी का। कुछ और न चाहता है आका तेरा शैदाई, कुछ और न चाहता मैं आका तेरा शैदाई। सरकार के जलवों की है आंख तमन्नाई, सद शुक्र के दिल भी है सरकार का शैदाई। अल्लाह तबारक व तआला जल्ला जलालुहु व आज़म शानुहु व आतम बुरहानुहु दी हम्द सना। सरकार मदीना राहत कलब सीना, गरीबा दे वाली, यतीमा दे मावा, फकीरा दे मंजा, बेसहारिया दे सहारा, रब दे महबूब दानाए गुयूब, मुनज़्ज़हुन अनिल उयूब, इमाम अल-अंबिया अहमद मुस्तफ़ा जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि व असहाबिहि व बारक व सल्लम दे हुज़ूर दरूद व सलाम और अदिये नात शरीफ अर्ज करने के बाद, गुज़श्ता जुमातुल मुबारक तो खानदानी मनसूबा बंदी और उसके मुतालिक इस्लाम दे अहकाम इस मसले का बयान जारी है। पिछले जुमातुल मुबारक उते मकासद निकाह के हवाले नाल चंद मारूजात अर्ज कीतिया गई सन। के इस्लाम ने मर्द औरत की जायज ख्वाहिश को पूरा करने का तरीका जो इरशाद फरमाए उसका नाम निकाह है, और निकाह दी मौजूदगी अंदर इस्लाम निकाह दे की मकसद इरशाद फरमांदा है। इसके मुतालिक चंद मारूजात अर्ज कीतियां सन। दीन इस्लाम दे अंदर इस्लाम औरत नो अल्लाह ताला ने बड़ी शान अता फरमाई है। औरत बेटी की सूरत विच होवे तां भी बड़ा मकाम है, औरत बहन की सूरत विच होवे तां भी बड़ी शान है,
مگر عورت نو سب نالو زیادہ مقام اور شان اسلام ماں بنن دی صورت وچ عطا فرماندا ہے. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا سرکار دی زوجہ محترمہ آپ نے کول چند عورتیں آئیاں اور آ کے عرض کر دیا نے اے ام المومنین حضور دی بارگاہ وچ عرض کرو کہ اللہ تعالی نے سانو عورتوں نو ضعیف اور کمزور پیدا فرمائے اور مرد ہر معاملے اندر ساڈے تو سبقت لے جاندے نے. جہاد مرد کردے نے اسی نہیں کر سکدیاں. اعتکاف مرد کردے نے مسجد دے اندر اسی نہیں کر سکدیاں. اتھے ایک بات ذہن وچ ہونی چاہیے کہ شروع اسلام دے اندر عورتوں دا اعتکاف مسجد وچ جائز سی لیکن بعد وچ سرکار منع فرمایا. نماز جمعہ اہتمام دے نال کما حقو مرد ادا کرتے نے اسی نہیں کر سکدیاں. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو اے تشویش ہے اے افسوس ہے بے اسی شان وچ پیچھے رہ جاواں گے. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے جدوں اے عورتوں دا عریضہ سرکار دی بارگاہ وچ پیش کیتا تو حضور نے ارشاد فرمایا اما تردینا اے ام سلمہ ان عورتوں کو پوچھو کیا تسی اس بات اتنے راضی نہیں کہ توانو باوجود عورت ذات ہون دے گھر وچ رہن دے پردے دی حالت وچ رہن دے اللہ او مقام عطا فرمائے جڑا اللہ مردانو بھی عطا نہیں فرماندا. عرض کیتا یا رسول اللہ کس طرح؟ سرکار نے فرمایا اس طرح کہ جدوں عورت حمل دی حالت دے اندر ہوندی ہے اور اپنے حمل دے اندر اپنے بطن دے اندر جو اللہ تعالیٰ نے اس نو عطا فرمانا ہوندا ہے اس نو اٹھا کے چل پھر رہی ہوندی ہے اللہ اس نو ایک ساہ دے اوتے روزہ دار سائم الوضو یعنی ہمیشہ وضو کرن والا وضو دی حالت وچ رہن والا روزہ دار مجاہد اس جتنا ثواب اللہ عورت نو ایک ساہ دے اوپر عطا فرماندا ہے. روزے دی حالت ہوے وضو ہوے جہاد کر رہا ہوے کتنی شان ہے. روزہ بہت بڑا مقام. سائم الوضو ہونا ہمیشہ وضو دی حالت وچ رہنا بہت بڑا مقام اور پھر روزے دی حالت دے اندر جہاد کرنا اس نالوں بھی زیادہ شان. فرمایا وہ سارے مقام اور ساریاں شاناں اس نو ایک سانس دے نال اللہ عطا فرما رہے ہیں. اور فرمایا جدوں بیٹے دی ولادت ہو جاندی ہے بچہ پیدا ہو جاندا ہے ماں اپنے بیٹے نو دودھ پلاندی ہے اللہ دودھ دے ایک قطرے اتنے اس نو ایک جان زندہ کرنے دا ثواب عطا فرماندا ہے. اور سرکار نے فرمایا ایسی عورت جو درد ذہن دے اندر فوت ہو جائے زچگی دے دوران ولادت دے دوران فوت ہو جائے اللہ تعالیٰ دے ہاں اس دا اتنا ہی مقام ہوندے جتنا اللہ دے راہ وچ شہید ہون والے مرد دا مقام ہے. تو یہ ساری حدیث طیبہ سنن تو بعد پتہ لگ دے کہ اسلام نے عورت نو ماں نو کتنا مقام عطا فرمایا اور جدو ماں نو اس سعادت تو ہی محروم کیتا جائے ماں نو ماں بنن تو ہی روک دیتا جائے کیا اس نو یہ ثواب ملے گا؟ اس نو اجر مل سکے گا؟ جدو نس بندی دے ذریعے یا چھوٹے بڑے آپریشن دے ذریعے خاندانی منصوبہ بندی دے نام دے اتے عورت نو ہمیشہ واسطے یا عارضی طور پہ باندھ کر دیتا جائے
ولادت والی اس صفت نو ہی ختم کر دیتا جائے تو کیا اس نو ایک ایک ساہ دے اتے روزے دار مجاہد صائم الوضو مرد جتنا مقام مل سکتے؟ وہ لوگ جو خاندانی منصوبہ بندی اور اس دے لٹریچر دے حوالے نال گفتگو کرتے ہیں جدوں انہاں دے مقاصد پڑھے جان تو کئی قسم دے مقصد بظاہرن بیان کرتے ہیں جنہاں وچ ایک مقصد یہ بیان کیتا جاندا ہے کہ بچے کم ہونے چاہیے نے. وجہ کی ہے کہ بچے اگر زیادہ ہون گے انہوں کی پرورش والدین واسطے بہت بڑا مسئلہ بنے گا. والدین زیادہ تو زیادہ دو بچوں کی اچھی پرورش کر سکتے ہیں. چار بچے ہون، چھ بچے ہون یا اس میں زیادہ بچے ہون، والدین واسطے بہت بڑا بوجھ ہے. عام یہ سوال اور پہلا یہ جواب جو لوگوں نو سامنے رکھ کے اس بات کے اوپر قائل کیتا جاندہ ہے وہ یہ ہے. حالانکہ اگر سوچیا جائے تو دین اسلام دے اندر ایک مرد واسطے کتنے نکاح جائز نے؟ بولو، ایک مرد واسطے چار نکاح جائز نے. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا واضح، فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَى وَثُلَاثَ وَرُبَاعَ، کہ اسلام دے اندر مرد واسطے اگر وہ عدل انصاف اور حقوق برابر تقسیم کر سکے تو اس واسطے چار نکاح جائز نے. اور اگر بچیاں دی پرورش ہی بہت بڑا مسئلہ ہوندا تو اسلام چار نکاح دی اجازت کیوں ارشاد فرماندا؟ چار نکاح دی اجازت جو ہے اگر بالفرض والمحال انہاں دے کہنے ہوتے ہی دو دو بچے ہی اچھے ہون تے چار نکاح جو دو بچے ہون تے کتنے بن جاندے ہیں؟ پھر کس طرح یہ بات کہنا معقول ہے کہ منصوبہ بندی کروانی چاہیے اور اس طرح عورت نو ہمیشہ واسطے یار دی طور تے بند کر دینا چاہیے تاکہ بچے زیادہ نہ ہون، نہ ہونا واسطے پرورش دا مسئلہ بنے؟ تو پتہ لگتا ہے کہ یہ معقولی جواب گڑنا اسلام دی روح دے خلاف ہے. اسلام نے تو بچے دے متعلق چار نکاح اس واسطے جائز قرار رکھے نے. اور دوسری ایک وجہ جو عام بیان کیتی جاندی ہے کہ بچے بہت کم ہونے چاہیے، اولاد تھوڑی ہونی چاہیے، اولاد تھوڑی ہوے تاکہ اسباب معاش زیادہ ہوں. مثال دیتی جاندی کہ ایک ذمہ دار دے کول اگر 10 کلے زمین ہے، اس کول دو ہی بچے ہون گے تو دونوں پانچ آئے گی، زیادہ انہوں کول واہی ہوے گی، آن والے وقت دے اندر گزارا ٹھیک کر سکن گے. ایک آدمی جس کو دو ہی دکانہ نے، اگر دو ہی بچے ہون گے تو ایک ایک دو منو آ جائے گی، انہوں نے آن والی زندگی آسان ہو جائے گی. اسی طرح مختلف مثالاں دے کے یہ بات سمجھائی جاندی کہ بچے اگر کم ہون گے تو پھر اسباب معاش زیادہ ہون گے. حالانکہ قرآن مجید فرقان حمید پڑھیا جائے اور اسلام نو سمجھا جائے تو یہ چیز اسلام دے بالکل خلاف ہے. میں کل ایک کن شریف دے موقع اتنے بھی یہ بات عرض کیتی سی، پرسوں آلی روانہ دے اندر، حاجی عمر حیات اللہ انہوں نے بخشش فرمائے، اللہ تعالیٰ نے ساری مخلوق دے رزق دا وعدہ آپ لے، سب نو رزق میں دے مانگا. اور قرآن مجید فرقان حمید دے اندر ایک نہیں درجنہ آیتاں ایسیاں نے جہدے وچ اللہ تعالیٰ بار بار یہی ارشاد فرما رہے ہیں کہ انہوں نو رزق دین والے تسی نہیں، اسی رزق دین والے آپ ہاں. خود سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے 14ویں سپارے دے آخر دے اوپر ارشاد فرمایا گیا، لا نسألک رزقا نحن نرزقک والعاقبۃ للتقوی، اے محبوب اسی تواڈے کولوں رزق نہیں منگ دے، اسی تواڈے کولوں دولت نہیں منگ دے، سانو دولت دی تھوڑ اور حاجت نہیں، نحن نرزقک اسی توانو بھی رزق دین والے ہاں تے تواڈے صدقے ساری کائنات نو رزق عطا فرمان والے. اور دوسرے مقام تے اللہ تعالیٰ نے اس نالوں بھی سادہ بات سمجھائی اور ارشاد فرمایا، وَقَعِجِم مِّن دَابَّتِ اللَّهَ تَحْمِلُ رِزْقَهَا، اے محبوب صلی اللہ علیہ وسلم انہوں نے وہ بات سمجھاؤ جو افلاس دی وجہ تو، غربت دی وجہ تو،
اپنی اولاد نو قتل کرتے ہیں، بچیاں نو زندہ درگور کرتے ہیں، انہوں نے بات سمجھاؤ واقعی من داب بتن، اس زمین دے اتنے کتنے چار پائے ایسے چلن والے نے، لا تحمل رزق، ہاں جو اپنا رزق اپنی کان کے چاہ کے کوئی نہیں پھر دے، اے جتنے چار پائے نے، جتنے ڈنگر نے، مجھاں گاواں گدے بکریاں، انہوں میں جو کوئی جانوار ایسا ہے جس اپنی روزی اپنی کانڈ اتنے دھری ہوئے، کسی مجھ نے اپنے پٹھے کتر کے کانڈ تے بدے ہون، کسی گھوڑے نے اپنے کانڈ تے بدے ہون، کسی بکری نے بدے ہون، فرمایا وقع یہ من دابت اللہ تحمل رزقا، کتنے ہی ایسے چار پائے نے کہ جنہ میں جو کوئی بھی اپنا رزق اپنی کانڈ تے چاہ کے نہیں پھردہ ہوندہ، اللہ یرزقھا وإیاکم، اللہ اینا بے زبانہ نو بھی رزق عطا فرمان والے تے اللہ تو انو زبان والے نو بھی رزق عطا فرمان والے، تو قرآن مجید فرقان حمید یہ ان آیات تو کی سبق مل دے کہ اس وجہ تو منصوبہ بندی کروانا اور اس وجہ تو خود یا اپنی اولاد اپنی آلیہ اپنی زوجہ محترمہ نو بانج کروا دینا اور وہ سیلز نکلوا دینا جس دے نال اولاد نہ ہوئے، یہ خیال کرنا بے اولاد کم ہوئے گی تے رزق زیادہ ہوئے گا اور اولاد زیادہ ہوئے گی تے رزق کم ہوئے گا، یہ چیز اسلام دے بالکل برخلاف ہے۔ اس تو اگلا ایک معقول جواب جو دیتا جان دے جو کسی حد تک جس دے وچ اسلام دے اندر بھی وسط اور جواز ہے، وہ یہ آخیا جان دے کہ بچے زیادہ نہیں ہونے چاہیے، وقفہ مناسب ہونا چاہیے تاکہ عورت دی صحت بحال دے، عورت دی صحت بحال دے، یہ بات کسی حد تک ٹھیک ہے کہ اسلام دے اندر اس طرح مناسب وقفہ جائز ہے، خود صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی حیات طیبہ تو ثابت ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے نے کنا نازل علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ اسی سرکار دے مبارک زمانے اندر مناسب وقفے واسطے ایک بچے تو بعد دوسرے بچے دی ولادت دے درمیان وقفہ ڈالنے واسطے عزل کر دیا سی، اور عزل ظاہر بات ہے پرانا بزرگاں دا کھانے پہ شرع شرم نہیں مسئلے چاہ یا نہیں، اگر یہ چیز چھپائی جاتے تو انو کس طرح علم ہوئے، عزل آ کیا جاندے یعنی جس وقت مرد فارغ ہونے دے قریب پہنچے تو اس وقت عورت تو علیحدگی اختیار کر لے، یہ جائز اور مناسب وقفہ شریعت مطہرہ دے اندر جس نو سمجھایا گیا اور جائز رکھا گیا، اور بندہ اس چیز نو اگر اختیار نہ کرے تو اور ناجائز کام کرے، اور اس طرح دے کم جڑے شریعت مطہرہ دے اندر بعض ناپسند نے، بعض مکروہ نے، بعض مکروہ تحریمی نے اور بعض حرام نے، انہاں تک پہنچ جائے اس نالوں بہتر ہے کہ اس دا شریعت دے اندر جائز اور مناسب حق سمجھنا چاہیے، تو اے بات کسی حد تک جائز ہے کہ اسلام نے مناسب وقفے واسطے عزل دا طریقہ عزل دی راہ رکھی ہے، اور اس تو علاوہ جو عام معروف طریقے منصوبہ بندی والیاں دی طرفوں کیتے جاندے ہیں جنہاں جو پہلا اور مشہور طریقہ نس بندی دے، نس بندی وچ کی ہوندا ہے مرد دے اور عورت دے او جراثیم جنہاں دے نال اولاد پیدا ہوندی ہے انہاں دی نالیاں بند کیتیاں جاندیاں ہیں، اس وجہ تو عورت عارضی طور تے یا بعض اوقات دائمی طور تے بانج پن دا شکار ہوندی ہے، تاقیم اس نو عربی وچ آکھدے نے، اس طرح کسی عورت نو تاقیم کرنا اور کسی مرد نو نہ مرد کرنا شریعت مطہرہ دے اندر بالکل جائز نہیں، سخت حرام ہے اور سخت گناہ ہے، سمجھ آ رہی ہے مسئلے دی؟ تاقیم کرنا، تاقیم کی ہے عورت نو بانج پن کر دینا، عورت دے اندر او طاقت جو بچے پیدا کرن والی ہے اس نو ختم کر دینا، اور مرد نو نہ مرد کر دینا اس دی او طاقت جس دے نال اللہ تعالیٰ اولاد عطا فرماندے اس نو ختم کرنا، چاہے وہ گولیاں دے نال ہوئے، چاہے نسبندیاں دے نال ہوئے، یا کسی انجیکشن اور سپرے دے نال ہوئے، اسلام دے اندر یہ بات کبھی طور پہ جائز نہیں، اسلام اس چیز کو منع فرماندے۔ اور دوسرا طریقہ جو اس معاملے دے حل واسطے پیش کیتا جاندے وہ ہے اسقاط حمل دا، حمل نو ضائع کروا دینا، تو اس دے متعلق میں چاروں جو فقہ نے، فقہ حنفی، فقہ مالکی، فقہ شافی اور فقہ حملی، چاروں دے احکام جناب دے سامنے عرض کردا کہ اسلام دے اندر کس حالت دے اندر کس وقت تک اسقاط حمل یعنی حمل دا ضائع کرنا جائز ہے، اور اے معاملہ نکاح والا ہے، زنا والی بات میں نہیں سمجھا رہا، نہ ہی زنا دے راستے سمجھا رہا، یہ بات ذہن دے اندر رکھو
اگر عورت دی صحت ٹھیک ہوے صحیح سالم ہوے تو اسلام قطعاً اس قاطع عمل دی اجازت نہیں دیندا. اس قاطع عمل یعنی عمل دا ضائع کرنا اس وقت جائز ہے جب عورت بالکل کمزور ہوے اور ماہر ڈاکٹر گائنا گالو جس اس بات دا وقت مشورہ دے وے کہ اس عورت واسطے حمل ایدی جان نو نقصان دے ہو سکدا ہے کدے کسی عضو نو نقصان دے ہو سکدا ہے یا آن والی اولاد دے حوالے نال نقصان دے ہو سکدا ہے اس وقت اس قاطع حمل یعنی حمل دا ضائع کرنا جائز ہے مگر اس واسطے بھی مقدار اور دن اور وقت مقرر ہے. فقہ مالکی دے اندر کسی بھی طریقے نال حمل نو ضائع کرنا جائز نہیں. فقہ مالکی دی مشہور کتاب دے اندر یہ بات موجود ہے وَإِذَا قَبَضَ الرِّحْمُ الْمَنِيَّ فَلَا يَجُوزُ التَّعَرُّضُ لَهُ وَأَشَدُّ مِنْ ذَلِكَ إِذَا تَخَلَّقَ وَأَشَدُّ مِنْ ذَلِكَ إِذَا نُفِخَ فِيهِ الرُّوحُ فَإِنَّهُ قَتْلُ نَفْسٍ. حضرت امام مالک رحمت اللہ علیہ جو امام مدینہ کہلاندے نے ساری زندگی جنہوں نے مدینہ شریف اندر بیٹھ کے لوگوں کو حدیث پڑھائی انہوں نے جو فقہ ہے اس دے متعلق کسی بھی طریقے نال جدوں عورت حاملہ ہو جائے یعنی حمل بن نکاح ہوئے عورت حاملہ ہو جائے حمل ہون تو بعد اس قاطع حمل جائز نہیں. وہ فرما دینے وہ دے واسطے حلال نہیں کہ وہ حمل ضائع کریں. اور فرما دینے واسط و من زارے کا اجاد تخلقا جدوں حمل دے اندر اس رحم دے اندر مرد دا مادہ منویہ پہنچ جائے استقرار پکڑ جائے پختہ ہو جائے اس واسطے اس دا ضائع کرنا جائز نہیں. اور اگر اس دے اگی خلقت شروع ہو جائے بچے دی پیدائش شروع ہو جائے بچے دے اعضاء بننا شروع ہو جان یا لوتڑے دی صورت جس طرح کے اسلام نے بھی دسیا قرآن نے دسیا سائنس دسدی ہے 40 دن تک وہ مادہ منویہ اسی طرح رہن دے پھر اس تو بعد گندا پانی بن دے پھر اس تو بعد خون بن دے پھر اگے لوتھڑا بن دے پھر آہستہ آہستہ بچے دی شکل و صورت بن دی ہے پھر اس دے اندر جا کے روح پھونکی جاندی ہے اور پھر صحیح سالم انسان دی صورت دے اندر 9 مہینے تو بعد بچہ پیدا ہوندا ہے. اور اللہ تعالیٰ نے ساری چیز کہانی واسطے چسکے واسطے نہیں فرمائی. فرمایا انسان تو دیکھ اساں تینوں کس طرح پیدا کیتا کس طرح تینوں گندے پانی دے قطرے تو مختلف صورتہ اور مختلف مراحل وچوں گزار کے صحیح سالم اور خوبصورت انسان بنا کے پیش کیتا تاکہ تو ہر وقت میری بارگاہ دے اندر شکر دے سجدے کردا رہے کہ جس مالک نے میں اس گندے پانی تو لے کے اس خوبصورت شکل و صورت دا انسان بنا کے بھیجا ہر وقت میں اس شکر گزاری دے اندر مصروف رہا. تو حضرت امام مالک فرما دے کسی بھی طریقے نال جائز نہیں. اگر تخلق ہو جائے یعنی انسان دے عذاب بڑھنا شروع ہو جان فرما دے اس وقت عمل ضائع کرنا یہ پہلے نالوں بھی زیادہ گناہ ہے. اور جدوں وہ روح پھونک دیتی جائے دا نفق فیہ روح جس وقت بچے اندر روح پھونک دیتی جائے اور بچے اندر روح کدوں پھونکی جاندی ہے سائنس دسدی ہے قرآن دستا ہے کہ جدوں عمل 120 دن کا ہو جائے 3 دن کا مہینہ ہوتا ہے جدوں 4 مہینے عمل ہو جائے اس وقت بچے بھی روح پھونک دیتی جاندی ہے. فرمانے نے جدوں بچے اندر روح پھونک دیتی جائے یعنی 120 دن کا بچہ عمل ہو جائے اس تو بعد اس نو ضائع کرنا بل جمع فقہ مالکی ہوے فقہ عملی ہوے فقہ شافی ہوے یا فقہ حنفی ہوے چاروں فقہ آئے کرام جو اسلام دے صحیح راستے نے کسی بھی فقہ دے اندر عورت دا حمل ضائع کرنا جدوں 120 دن دا یعنی 4 مہینے دا حمل ہو جائے جائز نہیں. فَإِنَّهُ قَتْلُ نَفْسٍ او اس طرح یہ جس طرح جوندے جاگدے جی نو قتل پیا کردا ہے. اور یاد رکھو اسلام دے اندر سب تو بڑا گناہ قتل نفس ہے کسی نو ضائع کرنا کسی جان نو ضائع کرنا کسی نو قتل کرنا. اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے اللہ نے وعدہ اپنی ذات نال لے کہ جو میرے بندیاں نو قتل کرن والا ہے میں اس نو کدی بھی جنت دی راہ نہیں لگن دیاں گا. تو جدوں ایک بچہ 4 مہینے دا ہو جائے حمل 4 مہینے دا ہو جائے اس عمل نو ضائع کرنا کسی بھی فقہ اندر جائز نہیں. فَإِنَّهُ قَتْلُ نَفْسٍ اجْمَعًا حضرت امام مالک فرماندے ہیں چاروں فقہا دے نزدیک وہ قتل نفس ہے وہ بچے دا قتل ہے اور اس دا وہی گناہ ہے جڑا ایک جوندے جاگدے شریک نو مارنا ہے بچے نو قتل کرنا بھی اتنا ہی سخت گناہ ہے. اور فقہ شافی دے اندر حضرت امام شافی رحمت اللہ علیہ جو آپ کی طرف منسوب ہے آپ دے فقہ دے متعلق اختلافوں کے تشبہ میرے اس قاد مالم یسن لحب نفق روح فی وہ میاتوں یومن حضرت امام شافی رحمت اللہ علیہ آپ دے نزدیک بھی جدوں عمل ہو جائے عورت حاملہ ہو جائے اس دا عمل کسی بھی طریقے نال ضائع کرنا جائز نہیں. دو فقہ ہو گئی ہیں. تیسری فقہ فقہ عملی
حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آپ دے نزدیک جدوں عورت دا حمل 120 دن تو کم دن دا ہوئے یعنی اس سے آزا پیدا نہ ہوئے ان بچے دے نہ ہی اس وچ روح پھونکی گئی ہوئے 40 دن دا ہوئے 20 دن دا ہوئے 60 دن دا ہوئے 120 دن تو کم جدوں حمل دی عمر ہوئے بچے دی عمر ہوئے یعنی بچے وچ روح نہ پھونکی گئی ہوئے آزا مکمل نہ ہوئے ان حضرت امام احمد بن حنبل دے فقہ مبارک دے نزدیک اگر عورت دی صحت ساتھ نہ دے اور ماہر ڈاکٹر لکھ کے دے کہ اس واسطے حمل دی جان لیوا ہو سکتے اس دے اندر فقہ عملی دے اندر اس حالت دے اندر عورت واسطے حمل ضائع کروانا جائز ہے اور امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جنہاں دے بارے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی حیات طیبہ دے اندر بشارت ارشاد فرمائی حضور نے فرمایا میری امت دے اندر ایک ایسا بندہ فارس دے علاقے دے اندر پیدا ہونے والا ہے اگر دین ستویں آسمان تے چلا گیا تے اللہ اس نو اتنا علمی مقام عطا فرمائے گا کہ اتھو لیا کے دین کائنات بھی تقسیم کرے گا اور محدثین کرام فرماندے ہیں اس حدیث پاک دا مصداق حضرت امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت تو علاوہ کوئی امام نہیں بندا حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ جڑے تواڈے تے میرے فقہ دے امام نے جنہاں دی فقہ دے متعلق تسی تے میں نماز پڑھدے ہاں آپ نے 100,000 مسئلہ قرآن و حدیث دے اندر غور فرما کے جو روزمرہ زندگی دا سی اس نو کائنات دے سامنے پیش کیتا اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس حدیث دا لفظ بلفظ مصداق بنے آپ دی فقہ مبارک دے اندر اس قاطع عمل دے حوالے نال کی تعلیمات نے چونکہ ساڈی فقہ حنفی ہے تواڈی میری سب حضرات دی اور فقہ حنفی دے اندر دیوبندی حضرات بھی شامل نے اہل سنت و جماعت حنفی بریلوی حضرات بھی شامل نے دوواں دا ایہی متفقہ مسئلہ جو امام اعظم ابو حنیفہ دے جو میں عرض کرن لگا آپ دے مسئلے دے مطابق المرا تو تشعوہا ان تو آلے جا مالم یستبن سیم من خلقی وذالک مالم یتم لہو میاتوں ویشرون یومن آپ فرما دینے کہ عورت واسطے صحت کمزور ہونے دی حالت دے اندر اس وقت تک اس قاطع عمل جائے دے جد تک حمل 120 دن دا نہ ہویا ہوئے تو انہ ساریاں گلن دا خلاصہ اور ساری تقریر دا نچوڑ کی بنیا کہ عام حالات دے اندر عورت دی صحت ساتھ دے وے قطعی طور دے اتے کسی بھی صورت دے اندر عمل دا اسقاط جائز نہیں اسلام نے اس طرح دے جو رواج مروجہ طریقے نے معروف طریقے نے نس بندی والے یا اس طرح دے اسقاط عمل والے انہاں تو منع فرمایا اسلام نے جو طریقہ سمجھایا میں پہلے عرض کر چکے ہاں اگر کسی صاحب نو سمجھ نہ آئی ہوئے تے علیحدگی دے اندر تفصیل نال پوچھ سکدے اللہ کمل حاکمین تھانو مینوں شریعت متارا دی پابندی دی توفیق نصیب فرمائے اللہ تعالیٰ اپنی ذات دے اتے کامل بھروسہ کرنے دی توفیق نصیب فرمائے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لو انکم تتوکلون علی اللہ لا اکلتم کما تاکل الطیور فرمایا اگر تسی اللہ دی ذات دے اتے بھروسہ کرو جی میں بھروسہ کرنے دا حق ہے تے اللہ تانوں انج دے وے جی میں اللہ پکھنوں نوں عطا فرماندا ہے سویرے بھوکے اٹھتے ہیں رات نو پیٹ بھر کے واپس لوٹتے ہیں فرمایا انہوں دا بھروسہ اللہ دی ذات دے اتے کامل ہوندا ہے تہاڈا توکل کامل نہیں فرمایا اگر اللہ دی ذات دے اتے تسی اس طرح بھروسہ کرو جس طرح بھروسہ کرنے دا حق ہے تے اللہ تانوں پرندیاں دی طرح پیٹ بھر کے عطا فرمائے گا اللہ سانو اپنی ذات دے اتے کامل بھروسے دی توفیق نصیب فرمائے اللہ اس طرح دیا ساریاں فضول لا یعنی رسمتوں بچ کے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت مطالعہ دے مطابق زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے آمین بجاہ نبی کریم